السلام علیکم جی، کی حال چال اے ویرو دوستو؟ ٹھیک او؟ صحت طبیعت ٹھیک اے؟ الحمدللہ جی، اسیں وی بالکل ٹھیک ٹھاک آں تے ساڈی رب اگے دعا اے کہ سانوں ویکھن تکن والے جتھے وی رہندے نیں ہمیشہ خوش رہن، آباد رہن۔ موسم بڑا ای خوبصورت بنیا جی، ساری دیہاڑی پئی اے اخیر دی گرمی تے ایس ویلے جناب ہواواں جیہڑیاں نیں نا، اوہ چلن ڈئیاں نیں تیز۔ تے ایہنوں کہیا جاندا شاہ رحمہ۔ جدوں کنکاں دی ہوندی اے نا کٹائی، تے کٹائی توں بعد جیہڑیاں ہواواں چلدیاں نیں، اوہنوں ساڈی زبان دے وچ شاہ رحمہ کہیا جاندا اے۔ ایہہ تقریباً اک مہینہ جیہڑا نا، ایہہ لگاتار چلدا رہندا، کدی وقفہ پے جاندا تے کدی جناب۔ میرے نال جناب بشرماں دا ٹولا، ایہہ ویکھ سکدے او پچھے نا جناب، ایہہ وی اج کرن آئے نیں جناب باہر موسم نوں انجوائے، لطف اندوز۔ تے نال ہے جناب عبدالہادی صاحب۔ ہادی صاحب، کیسا لگن ڈیا موسم؟ بہت اچھا لگ رہا ہے، اتنی تیز ہوائیں آئی ہوئی ہیں۔ مزہ آ رہیا وے؟ جی۔ تے جناب پچھے جیہڑے نا منچلے، ایہہ جناب سنن ڈئے نیں گانے۔ موبائل دا جیہڑا نا اوہ دور اے تے ہر بندہ موبائل تے بزی رہندا اے۔ تے ایہہ جناب جیہڑا ساڈا بندہ وے، ایہہ وے جناب ایمو ایکسپرٹ، تے نال جناب ایہناں نے تیار کیتا جناب صاحب نوں، ایہناں نوں وی ایکسپرٹ کر دتا اے۔ تے جناب جنہے ایمو دے روماں دے وچ یا اس توں علاوہ جناب ایمو دی کوئی وی سیٹنگ کروانی اے نا، اوہ جناب ساڈے نال بندہ نال رابطہ کرنا۔ دیکھ سکدے او زبردست بنیا۔ تے پچھے جناب اودھر نیں جھولے لگے دے، بچے اودھر وی جھولیاں تے لین ڈئے نیں مزے۔ تے ایدھر جناب ساڈے کول چھینا، ایہہ جناب چھینا، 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 ایہہ چھینا بھائی۔ دیکھن ڈئے او جناب، چھینا کیسی ایکٹنگ کرن ڈیا۔ ایدھر لا کے دکھا دیو سانوں۔ ایہہ چھینا بھائی اوتھوں، اوتھوں۔ چھینا بھائی اوتھوں تھلے جمپ لگاؤ۔ آہ دیکھو جی، ایہہ میرا بیلی اے جی چھینا بھائی۔ ٹھیک اے۔ ایہہ ویکھیو جناب، ایہہ لگا جمپ کرن۔ چھینا جی، لت ٹٹی تے میں نہیں جی ذمہ دار۔ ایہہ ویکھو ایکٹنگ، ویکھن ڈئے۔ ایہہ۔ ہاں جی، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ لو جناب، فاروق بھائی تہانوں اج فیر سنان گے نیں شعر۔ شعر جناب سننا فاروق بھائی دا۔ فاروق بھائی ذرا اچی آواز چ سنانا، کیونکہ نیر بڑا چلن ڈیا وے۔ کہندے نیں کہ جیہدے نال وی لائی اے، دل توں لائی اے، کدی وقت گزاری نہیں کیتی۔ اچھا۔ سانوں مطلب نال وی مطلب نہیں، مطلب دی یاری نہیں کیتی۔ واہ جی واہ۔ تگڑے اگے للکار کے رہیا، ماڑے نال ماڑی نہیں کیتی۔ واہ۔ جیہدے نال اک واری بہہ کے کھا لیا، پر اوہدے نال غداری نہیں کیتی۔ آہ، کیا بات ہے جی، فاروق صاحب، مزہ آ گیا۔ جناب، سناؤ۔ ہاں جی، حیدر بھائی، شعر سناؤ جناب۔ حیدر بھائی، ایہہ جناب پاکستان دی you you honey, Sidhu موسے والے دی جناب ایہہ ببلونگڑی۔ سناؤ جی، سناؤ، دوستاں دی اپنا جناب۔ دوستاں نے کی کرنا اے؟ نہیں، نہیں، کٹنا نہیں، بھیڑا نہیں بولنا، چنگا بولنا۔ جیویں سٹوریاں وچ نر بندے نیں، توں دماغ دے نیں سارے خالی۔ اچھا۔ تے تیرے حیدر دا مٹھیے نیکسٹ لیول اے، بس ٹک ٹاک ساری جعلی۔ اوہو، کیا بات ہے جی۔ مزہ آ گیا۔ تہانوں وی کوئی شعر آندا اے؟ نہیں، نہیں۔ ہادی صاحب، تہانوں یاد رکھ، شعر سناواں، شعر سناواں، شعر نوں لگی دہیں۔ شعر سناواں، شعر سناواں، شعر نوں لگی دہیں۔ سمجھے، بڑا ہی زبردست جیہڑا نا ہو چکا اے۔ بچے جناب پچھے موسم نوں خوب انجوائے کرن ڈئے نیں، کیونکہ ساری دیہاڑی بڑی گرمی پئی اے تے نال ہن موٹیاں موٹیاں جیہڑیاں کنیاں نیں نا، اوہ وی لہنیاں شروع ہو گئیاں نیں۔ تے ہن چلنے جناب گھر نوں، کیونکہ رات شام دا جیہڑا نا پہر ہونا ہو گیا شروع۔ تے بچے ہن لہہ کے تے جناب ہن چلنے اسیں گھر دی طرف۔ لو جی، ایہدے نال ساڈا اج دا ولاگ ہو گیا مکمل۔ امید کراں گے جناب تہانوں ساڈا اج دا ولاگ لگیا ہووے گا چنگا۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں کر دینا لائک، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی کر دیو چینل نوں سبسکرائب، تاکہ آن والے ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو، اللہ حافظ۔